اعوذ باللہ من الشیطان الرجیم پناہ مانگتا ہوں میں اللہ کی شیطان مردود سے۔ بسم اللہ الرحمن الرحیم شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے۔ سی میرا لجپالا لجپال دل وچ فکر ہے تے غم نہ کوئی جانے تیرے سیالے دم دم سور سی میرا لجپالا سیال دے درد ہے جڑا منگتا بنے کے آیا چولیاں بھر کے مرشد سونے خیر کرم دا پایا چولیاں بھر کے مرشد سونے خیر کرم دا پایا اس دے درتے جو بھی آیا ہو گیا مالا مالے دم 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 سور سی میرا لجپالا لجپال جا کم رو دین دا بوا رحمت دا گہورا نال ادب دے در یک دست جھکدا عالم سارا نال ادب دے در یک دست جھکدا عالم سارا اس چوٹ چم دے ویل دے ابدالے دم دم سور سی میرا لجپالا لجپال کوئی موت دا خطرہ مینوں نہ کوئی خوف قبر دا لڑ لگیاں دی لاج رکھے شامن روز حشر دا لڑ لگیاں دی لاج رکھے شامن روز حشر دا عاقب ورگے بے امنا دا رکسی آپ خیالے دم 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 سور سی میرا لجپالا لجپال دل وچ فکر ہے تے غم نہ کوئی جانے پھر سیالے دم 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 سبحان اللہ۔